السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني عملا رب زدني علما۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. بندہ تو گنہگار ہے، رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا. تو رحیم ہے، تو کریم ہے، اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تیری شان سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا ہمیں، تو کرم اپنا عطا ہمیں تیرے کرم پہ یقین ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و شکر ہے کہ جس مالک دی توفیق نال اسی اس مقام تے جمع ہوئے ہیں. اللہ ساڈا سب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے. حضرات ذی وقار، اللہ رب العزت نے اس دنیا کائنات دے اندر جتنے بھی انبیاء رسول مبعوث فرمائے، سب انبیاء شرم و حیا والے، جتنے بھی صحابہ اس دنیا اندر آئے، سب دے سب صحابہ اور صحابیات شرم و حیا والے، جتنے بھی اللہ دے قریب ہونے والے
اولیاء بنے، سب دے سب ولی اللہ دے شرم و حیا والے، جتنے بھی برگزیدہ نیک صالحین متقین اس دنیا اندر آئے، سب شرم و حیا والے، غیرت والے حضرات ذی وقار۔ ساڈا اسلام شرم و حیا دا سبق دیندا ہے۔ یہ مذہب، یہ دین اسلام، یہ تمام پچھلے مذہباں نو توڑ کے اپنی اشاعت واسطے میرے پیغمبر علیہ السلام دے دور تو لے کے قیامت تک جد و جہد دے اندر ہے۔ ایسا مذہب ہے کہ جس مذہب دے اندر کوئی بے انصافی نہیں، ایسا مذہب ہے کہ اس مذہب دے اندر تمام مرد و خواتین دے مکمل اصول و آداب اور انہاں دے حقاں تے اور مقاماں تے رکھیا گیا ہے۔ اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو جدو اس دنیا کائنات اندر پیدا فرمایا، ہر طرف جاہلیت، ہر طرف بے حیائی، ہر طرف بے غیرتی، ہر طرف بے شرمی موجود سی۔ آقا کائنات، آقا دو جہاں اس دنیا اندر آئے، بے حیائی دے پہاڑاں نو توڑ دیتا، بے شرمی دے ٹیلیاں نو ختم کر دیتا، اور میرے آقا نے شرم و حیا دا سبق دیتا۔ میرے آقا علیہ السلام نے مرداں نو بھی شرم و حیا دا سبق دیتا، عورتاں نو بھی شرم و حیا دا سبق دیتا، اور فرمایا الحیاء من الایمان، اے کائنات دے لوگو، حیا ہی تو ایمان دا حصہ ہے۔ کہ ایماندار بننا چاہتے ہو، اپنے دل اندر حیا پیدا کرو، اپنے دل اندر غیرت ایمانی پیدا کرو۔ فرمایا حیا ایمان دے وچوں ہے، ایمان حیا دے وچوں ہے۔ جس بندے دے دل چوں حیا نکل گیا، سمجھو اس بندے دے دل چوں ایمان بھی نکل گیا۔ آئیے توجہ کیجئے، آج دے اس دور فتن دے اندر، اس دور فتنیاں دے دور دے اندر معاشرہ اس قدر بگڑ چکا ہے کہ قرآن دے اسلوب اور قرآن دے تمام اسلاف تے اسلوب تو لوگ بہت زیادہ دور جا چکے نے، اور اپنایا کنوں جاندا ہے؟ دوسریاں دنیاوی کتاباں نو، دوسریاں دنیاوی کتب نو کھول کے انہاں دے ولوں ویکھ کے اج دا مسلمان اپنی زندگی بسر کردا پئے، حالانکہ پورے دا پورا قرآن ساڈی زندگی نو ٹھیک کرنے واسطے اتاریا گیا ہے۔ اور سب تو پہلا تے کسے دا رنگ کسے نو چڑھیا کردا، فلاں دے ولوں ویکھ کے فلاں اپنے آپ نو اونج دا بناوندا، پھر کتاباں دی اندروں کتاباں پڑھ کے لوگ گمراہ کیتے جاندے تے ہوندے۔ پھر دور ایسا آ گیا کہ ہن ساڈے تک ہے امریکہ دے اندر، ہے انڈیا دے اندر، ہے یورپ دے اندر، ہے انگلینڈ اندر، ہے جاپان اندر، ہے چائنا دے اندر، بے حیائی اوتھے ہو رہی ہے، لیکن دکھائی پاکستان اندر جا رہی ہے۔
بے حیائی امریکہ اندر ہے لیکن دیکھی پاکستان اندر جا رہی ہے، بے حیائی یورپ دے اندر ہے لیکن دکھایا اس نو پاکستان اندر جا رہی ہے، بے حیائی انگلینڈ اندر ہے، بے حیائی جاپان اندر ہے، لیکن اج دے اس مسلمان دے معاشرے اندر نوجوانہ دی جوانی نو کھوکھلا کیتا جا رہی ہے، ایتھے پاکستان اندر دکھائی جا رہی ہے۔ دور ایسا آ گیا ہے کہ ہے میلاں تو میلاں دور بے حیائی ہے، لیکن انسان کتھے بیٹھ کر کے اس بے حیائی نو دیکھ کے انہاں دا رنگ اپنے سینے تے چڑھاندا پیے، انہاں دے ول ویکھ کے اپنے آپ نو رنگدا پیا ہے۔ کیوں نہ اسی اے جڑی کتاب امریکہ اندر نہیں، اے کتاب یورپ اندر نہیں، اے کتاب قرآن پاک انگلینڈ اندر نہیں، اے کتاب قرآن پاک امریکہ تے انڈیا اندر نہیں، بلکہ ساڈے مسلمانہ دے گھراں دے اندر موجود ہے۔ دور دی بے حیائی نو دیکھ کے اسی اپنے آپ نو انجدہ کر دے پیاں، لیکن قریب دی حیا والی کتاب، قریب دی ایمان والی کتاب، قریب دی ساڈی زندگیاں نو ٹھیک کرنے والی کتاب نو ویکھ کے اسی اپنیاں زندگیاں نو قرآن دے مطابق نہیں رنگنا چاہندے۔ آؤ قریب دیکھو، قریب ایمان بھی موجود ہے، قریب حیا بھی موجود ہے، قریب قرآن پاک موجود ہے، قریب مساجد موجود نے، قریب میرے پیغمبر دا فرمان موجود ہے۔ کیوں نہ اس قریب دے ایمان نو اپنے سینے دے اندر منور کریے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ دا قرآن نازل ہو رہی ہے۔ سورہ النور دے اندر اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ کی فرماندے نے بے شک ان الذین یحبون ان تشیع الفاحشہ، اللہ دے قرآن دیاں ایتاں اترن تو بعد پہلا لوگ بڑے جاہلیت دے اندر، پہلا لوگ بے حیائیاں دے اندر، کنی کو بے حیائی آمیں تو اڈے رونگٹے کھڑے ہو جان گے سن کر کے، بے حیائی اس قدر آمیں بیت اللہ اللہ دا کر کے جڑا سب کرام تو پاک کارے، جڑا کر سب کرام تو عظیم کارے، اس بیت اللہ دا طواف کیتا جاندا ہو۔ اللہ اکبر، اللہ او دے مقصد تے ایویں کہ ساڈے زندگی دے گناہاں نو مٹا دیتا جاندہ ہے۔ بیت اللہ دے طواف کرن نال ساڈے زندگی دے گناہ ختم کر دیتے جاندے نے، رونو پاک دامنی مل دیئے۔ اس دور دے لوگ میرے پیغمبر دے آم تو پہلا کی کیتا جاندہ ہو، اتھوں دے لوگ مرد تے عورتاں بالکل ننگے ہو کر کے بیت اللہ دا طواف کریا کر دے۔ پوچھیا جاندہ ہو مرد بھی جسم ننگا ہو، عورتاں دا جسم بھی ننگا ہو، اے دی وجہ کیا ہے؟ او کہندے نے کہ ایک کر بیت اللہ پاک کرے، اسی نہیں چاہندے جویں ساڈا جسم گناہگارے ایویں لباس بھی تے ساڈا گناہ معاف دا پرے، اسی چاہنے ہاں لباس اتار کے گناہ پراں سٹ کے تے پھر بیت اللہ دا طواف کریے۔ اللہ میرے پیغمبر آئے نے، میرے آقا نے آ کر کے دسیا کہ مرد بھی حیا کرم تے عورتاں بھی حیا کرن، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی،
تبرج نہیں کرنا پہلے جاہلیت دیاں عورتاں دی طرح۔ اللہ کو اکبر، اللہ کی معنی کی مطلب ہے کہ بیت اللہ دا طواف کرنے تے او دے اندر عورت نو اپنا سر بھی کجنا پے گا، عورت نو اپنا جسم بھی ٹھانکنا پے گا، چہرہ ننگا کرنا پے گا، بس او دے اندر بھی احتیاط کیتی جائے گی، اور مرد نو اپنا سجا کندھا ننگا کرنا پے گا۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا۔ میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے مرد دا ستر کیا ہے، مرد دا ستر ناف تو لے کر کے ٹنگا دیاں گھٹنیاں تک مرد دا ستر ہے، عورت دا ستر کیا ہے جنوں ڈھانکنا لازمی ہے۔ میرے آقا فرماندے نے عورت دا ستر پاؤں دے ناخنا تو لے کر کے سر دے بالا تک عورت نو کجنا پے گا سارا جسم، کیونکہ عورت دا سارا جسم ستر ہے۔ مرد دا ستر ناف تو لے کر کے گھٹنے تک۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا ذرا۔ میرے پیغمبر نے حیا دا سبق دیتا، ان الذین یحبون، اللہ نے قرآن نازل کیتا، ام تشی الفاحشہ، فرمایا کہ جدو میریاں آیتاں جو اتر گئیاں نے، میریاں آیتاں آ گئیاں کہ اللہ تعالیٰ نے بھی آسمان تو حیا دا سبق دیتا ہے، پھر اس تو بعد اگر تو ہی مسلمانوں چاندی ہو کہ بے حیائی عام ہو جائے، اللہ فرماندے نے فی الذین آمنوا لہم عذاب علیم، اللہ تعالیٰ دردناک عذاب اندر مبتلا کرے گا، دنیا اندر بھی ذلت، آخرت اندر بھی ذلت، فی الدنیا والآخرہ۔ اللہ فرماندے نے توانوں پتہ نہیں میں تے آسماناں تے بیٹھا تواڈیاں نگاہاں تے نظراں رکھدا پیا وا، آ سونیا توجہ کردا جا، غور کرنا ذرا۔ اللہ کو اکبر، اللہ اس معاشرے دے اندر سب تو زیادہ حیا کرنی ہے تے عورت نے کرنی ہے۔ اوے مرداں تے حیا کرنی کی یہ مرد جس طرح دے مرضی ہون، بازاراں اندر نکلن جتھے مرضی جان، انہاں دے ول کوئی نہیں دیکھدا، مرداں دے ول کوئی نظرہ نہیں ڈالدا، مرداں نو کنے دیکھنے۔ اج دے معاشرے دے اندر عورت نقاب اندر بھی ہے تاں بھی لوگ او دے ول بری نظر نال دیکھ دینے، عورت نقاب اندر نہیں تد بھی لوگ او دے نال او دے ول بری نظر واسطے دیکھ دینے، عورت نقاب اندر نہیں تد بھی او دے نال او دی نظراں او دے تے بے حیائی والیاں پہ رہیاں نے۔ اج دے معاشرے اندر سب تو زیادہ ضرورت ہے تے اج دی مسلمان عورت نو پردے دی ضرورت ہے۔ اے سب کچھ کتھوں آیا؟ اے یہودیاں، عیسائیاں تے اے جناب ہندوانہ رسمہ تو اج دا معاشرہ خراب ہو چکے۔ اے توجہ کرنا، غور کر دیا جانا۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں بندے دے کولو سوال کیتا، مسلمان دے کولو، میں نو کہنا باؤ کہ یہودی نماز نہیں پڑھدا، کیوں نہیں پڑھدا؟ وہ کہندے نماز مسلمان تے فرض ہوئی ساڈے تے نہیں۔ میں نو پوچھیا او جناب سکھڑا بیت اللہ دا طواف نہیں کردا، کیوں نہیں کردا؟ وہ کہندے تے مسلمان دا قبلے اسی کیوں بیت اللہ دا طواف کریے؟ میں عیسائی دے بارے پوچھیا مسلمانوں کہ عیسائی بندہ روزے نہیں رکھدا، وہ کیوں نہیں رکھدا؟ وہ کہندے تے مسلمان تے فرض کیتے گئے نے روزے، میں کیوں رکھا، میں کیوں رکھا؟ اور میں مسلمان مخاطب پیا ہونا، میں کہنا تو نماز پڑھنا کہ نہیں پڑھدا، نہیں پڑھدا، روزہ رکھنا کہ نہیں رکھدا، نا جی میں تے روزہ بھی نہیں رکھدا، زکاة ادا کرنا کہ نہیں کردا، نا جی میں تے زکاة بھی ادا نہیں کردا۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ یہودی نماز نہ پڑھے کہ مسلمان دی نماز میں نہیں پڑھدا، عیسائی روزہ نہیں رکھدا کہ مسلمان دا اصول تے ضابطے میں نہیں روزہ رکھدا۔
اللہ یہودی زکات نہ ادا کریں کہ مسلمان نہ دائے، مسلمان تے زکات فرض ہے، یہودیاں تے فرض کوئی نہیں۔ سکھڑا بیت اللہ دا طواف نہیں کردا ہے تے مسلمان دا قبلہ میں کیوں طواف کرا؟ آ سونیا میں مسلمان تیرے دل نو جنجوڑنا چاہنا وا، او سارے ساڈے مذہب تو چھڈ کر کے تے اپنے مذہب تے عمل پہ کر دینے، میں تے تو انہاں دی عمل کرنے ہاں۔ اسی ہیپی برتھ ڈے منانے ہاں، کیوں منانے ہاں؟ اے جی جناب ہندوانہ رسم انہاں بھی تے منائیے نا۔ اسی جناب بسنت منانے ہاں، اے ہندوانہ رسم انہاں بھی تے منائیے، اسی کیوں نہ منائیے؟ اسی جناب ویلنٹائن ڈے منانے ہاں، اے انہاں دی رسم انہاں بھی تے منائیے، اسی کیوں نہ منائیے؟ اور نماز نہیں پڑھ دے کہ مسلمان دی نماز ہے تد نہیں پڑھ دے، اور روزہ نہیں رکھ دے کہ مسلمان دا روزے اسی نہیں رکھ دے۔ اسی ہیپی برتھ ڈے بھی منائی جانے ہاں، ویلنٹائن ڈے بھی منائی جانے ہاں، بسنتا بھی منائی جانے ہاں۔ سب تو بڑی تے بری بات ہے انہاں دیاں شادیاں دی طرح اپنیاں شادیاں در بینڈ باجے بھی بجائی جانے ہاں، انہاں دیاں شادیاں دیاں طرح اسی اپنیاں شادیاں تے رسمیں ہی نہ دیاں لامتاں بھی کھٹی جانے ہاں۔ او کچھ نہیں کر دے کہ مسلمان دا مذہب ہے، اسی سب کچھ کری جانے ہاں کہ اے ہندوآں کولوں آیا ہے۔ اسی اونا دیاں چیزاں کار لے آئی جانے ہاں تے او ساڑھے قرآن نو اپنے کرو کڑ کے بزار اب دی اندر جلا کر کے دس دینے کہ اے قرآن مسلمان اب دا قرآن ہے، عیسائیاں یہودیاں سکھڑیاں دے کرام دے اندر قرآن نہیں رکھے جام دے۔ ساڑھے کرام دے اندر انہاں دیاں کتاباں، انہاں دیاں جناب انہاں دے اصول تے انہاں دے طریقے موجود نے، انہاں دیاں رسمہ موجود نے، انہاں نو اسی کڈ کے کدی اپنے کروں جلا کر کے نہیں دیکھیا۔ او قرآن جلائی جا رہے نے، اسی مسلمان ہو کے انہاں دیاں رسمہ نو اگ نہیں آج تک لگائی۔ اگ کیویں لگائیے؟ سانو انہاں رسمہ نال پیار ہی بڑا ہو گیا ہے، تے جس چیز نال پیار ہو جائے پھر انہوں اگ لام تے دل نہیں کردا۔ وہ ساڑھے قرآن نال بھی دشمنی کر دینے، ساڑھے پیغمبر نال بھی دشمنی کر دینے۔ حضرات ذی وقار آئیے سمجھئے اس معاشرے نو ٹھیک کرنا آج دے مسلمانہ دا کام میں، آج دے نوجوان لڑکے تے نوجوان لڑکیاں دا کام میں کہ او آج اپنے آپ تے حیاء دا لباب دا اوڑ لین۔ رب کعبہ دی قسم آج دا معاشرہ ٹھیک ہو سکدا ہے۔ فرمایا فی الدنیا والآخرہ، دنیا آخرت دی ذلت ہے اس دی اندر کہ جڑی بے حیائی تسی عام کر دے پئے ہو۔ میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا غور کر دیا جانا ذرا، اللہ دے قرآن تے غور کرنا۔ اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا۔ کون؟ مریم علیہ السلام۔ آج دی نوجوان لڑکی نو میں ایک پیغام دے کر کے کیوں نہ چلا جاواں؟ آج دی نوجوان عورت نو میں کیوں نہ اپنے قرآن دا پیغام دے کر کے چلا جاواں؟ اس پاک دامنہ عورت دا ذکر قرآن پاک اندر جنہ عیسائیاں نے اس عورت نو اپنی ماں منیائیں، آج دا عیسائی میری مریم علیہ السلام دی طرح اپنی زندگی نو بسر کیوں نہیں کر دے؟ حضرت مریم علیہ السلام بیت المقدس دے اندر فرشتہ آ گیا، اللہ تعالیٰ دا بھیجیاں خویا نوجوان بڑی پیاری شکل دی اندر حضرت مریم علیہ السلام پوچھ دیاں نے کونے؟ اپنے آپ تے حیاء والی چادر نو اوڑھ لیا مریم علیہ السلام نے، اور کہن لگیاں کونے؟ حضرت مریم علیہ السلام نے سوال کیتا، فرشتہ کہن لگا ڈرم دیاں ضرورتاں کوئی نہیں، میں تے اللہ دا بھیجیاں خویا فرشتہ وا۔ اللہ اکبر اللہ۔
مریم فرمایا تسی فرشتے ہوتے دسو مقصد کی ہے تواڈے آمدہ؟ اے نہیں کیا کہ آؤ میں تواڈے واسطے بستر لگاواں، میں تواڈے واسطے چادر بچھاواں، تسی بڑے اعلیٰ مقام والے ہو، میں تواڈا اہتمام کراں یا انتظام کراں؟ اونا کیوں نہیں کیتا کہ فرشتہ جوان آئے، جوانی دی حالت دے اندر اللہ دی بندی نے شرم و حیا دا انتہا کر کے دکھا دیتی ہے۔ حضرت مریم علیہ السلام ان کر کے پردے دی حالت دے اندر فرشتہ کہن لگا میں تانوں بیٹے دی خوشخبری دینا آیا۔ حضرت مریم فرماندیاں نے میں کیویں بیٹا جن سکنیاں، نہ میں شادی کیتی نہ میرا کوئی خامند ہے، اللہ تعالیٰ دی قدرت دے نال اللہ تانوں بیٹا عطا کرے گا۔ حضرت مریم فرماندے نے میں تے نہ بے حیا وا، نہ میں بے شرم نہ میں شادی کیتی ہے، میں بیٹا کیویں جن سکنی جا؟ اللہ تعالیٰ تانوں بیٹا عطا کرے گا۔ حضرت مریم علیہ السلام خاموش نے، اللہ تعالیٰ نے حضرت مریم نو امید نال کر دیتا۔ بیت المقدس جو نکلیاں نے ان کر کے جنگل بیابان اندر نکلیاں، انہاں دے دل اندر آمدا پیا ہے کی بنے گا؟ اگر بیٹا پیدا ہو گیا تے محلے دے لوگ کی کہن گے؟ اگر بیٹا پیدا ہو گیا تے لوگاں دیاں نظراں میرے واسطے کیویں دیاں ہون گیاں تے کی کرن گے؟ اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا۔ حضرت مریم علیہ السلام ایک درخت دے تھلے بیٹھیاں نے، جی بھی جذع النخلا تو ساکت علیک رطبا جنیا۔ حضرت مریم فرماندیاں نے کائنات دیا ربا نہ کچھ کھانو موجود ہے نہ پینو موجود ہے، میں تے اپنا کاروبار بھی چھڈ کے تے آ گئیاں کیونکہ میرے دل اندر حیا موجود ہے، لوگاں دیاں زباناں بھی تے نہیں پھڑیاں جاندیاں۔ اللہ سونیاں میں کی کراں اللہ فرماندے نے بی بی مریم جڑا درخت تیرے کول اینو ہلا تے دے کولو پھل حاصل کر لے۔ ان کر کے نظراں پائیاں تنے تے سکے پینے کھجور دے پھل کتھوں آئے گا؟ اللہ فرماندے نے بی بی تو ہلا تے صحیح درخت پھل میں رب عطا کراں گا۔ حضرت مریم نے درخت نو ہلایا، اللہ تعالیٰ نے کھجوراں عطا کیتیاں، او کھادیاں پیتیاں کھجوراں تے دل نو حوصلہ ہویا۔ اللہ نے پیارا چن جا پتر عطا کیتا۔ اللہ فرماندے نے بی بی خون چل بیت المقدس دی طرف، اے کائنات دیا ربا ایک تے پتر عطا کیتے، اللہ جے میں لے کر کے جاواں تے تاں لوگاں نے برا کہنے، اگر تے چھڈ کے جاواں تے ماں لگنی یا میرے کولو برداشت بھی نہیں تے کیتا جاندا۔ اللہ فرماندے نے اے مریم اگر تینوں اسی پتر بغیر باپ دے عطا کر سکنیاں، تیری عصمت دی حفاظت بھی میں رب کر سکنا وا۔ جا مریم بیت المقدس دے اندر حضرت مریم گنجا نے لوگاں نے کی کیا ہے، یا اخت ہارون ابو کی مرآ، لوگاں نے اے نہیں کیا مریم کی کر کے آئیں، بلکہ لوگ کہندے نے اے حروم دیے پہنے تو کی کیتے پتر کتھوں آیا؟ اللہ دی قسم میں ایک گل کہنا چاہنا، رب دا قرآن بھی سانو یہ سمجھانا چاہتا ہے کہ اگر آج دی نوجوان لڑکی بے حیائی دا قدم اٹھائے گی، لوگاں نے انہوں کچھ نہیں کہنا، او دے باپ دی عظمت تے عزت تے چادر رول جان دیئے۔ لوگاں نے کہنا فلان دی بیٹی ویکھو کی کر دی پئیے، فلان دی بہن ویکھو کی کر دی پئیے۔ اے کوئی گل مریم دے دشمنہ بھی کیتی ہے، کہن لگے تیرا بھائی حرون تینج دا نہیں جمیں دا کم تو کر کے آئیں، تیرا باپ تے تیری مائیں جدے نہیں سن، اے مریم تو کی کر کے آئیں۔ کائنات دے رب والا تٹھا لینے مریم دیاں کھانچواں سودیاں لڑیاں جاری نے۔ اللہ سونیا ہن میں کی کرا؟ اللہ فرماندے نے خون اپنے بیٹے والے اشارہ کر، اپنے بیٹے والے اشارہ کر، فاشارت علیہا، اشارہ کر اپنے بیٹے والے، میں انہوں زبان عطا کرانگا تے دسے گا اللہ تیری عزت مقام کی رکھ دینے۔ اللہ اکبر اللہ۔ حضرت مریم دی گود دے وچوں بیٹا بولیا اور کی کیا؟ قالا انی عبداللہ
اکبر اللہ۔ حضرت عیسیٰ پیغمبر فرمان لگے نے میں اللہ دا بندہ ماں، اللہ نے مینوں کتاب عطا فرمائی، اللہ نے مینوں انجیل بھی نازل کیتی، اللہ تعالیٰ نے مینوں نبی بھی بنا کر کے دنیا تے بھیجیا ہے۔ اللہ اکبر اللہ کی مانا حضرت مریم نے اپنی چادر دی حفاظت کیتی، اپنی عصمت دی حفاظت کیتی، اپنے اندر حیا نو پیدا کیتا، اپنے دل اندر حیا پیدا کیتا۔ ادھر مریم اپنی حیا دی حفاظت کر دینے آسمان تو کائنات دے رب نے پوری سورہ مریم ہی نازل کر چھڑیے۔ اللہ تعالیٰ نے مریم سورت ہی نازل کر چھڑیے۔ سونے جڑی گل میں کرنا چاہنا اے دور فتن ہے، فتنیاں دا دور ہے جدی اندر بے حجائی نو عام کیتا جاندا ہے۔ میں شروع اندر جڑی گل کہیے کہ اس قرآن نو قرآن سمجھ کے سینے نال نہیں لگایا جاندا، ہندو دی رسم نو رسم سمجھ کے سینے نال لگایا جاندا ہے۔ اے کس واسطے تے کیوں کیتا جاندا ہے؟ اے کل دا دیاڑا میں تینوں بغیر دی عالمی دن کواں گا، اینو حیا دا عالمی دن کواں گا، جس دن دے اندر نوجوان منچے لڑکیاں تے لڑکے آپس دے اندر اختلاط کر دینے، ایک دوجے نو چٹھیاں پیش کر دینے، ایک دوجے نو فلاور دیتے جام دینے، ایک دوجے نو تحفے تحائف دیتے جام دینے۔ پہلا تے جناب ECS کروائے جام دے، پہلا تے جناب ڈاک دے ذریعے کروائے جام دے، پھر دور ود دا گیا ود دا گیا، پھر جناب سڑکاں تے کھڑے ہو کر کے نوجوان لڑکے کسے دی عزت نو رولن واسطے کھڑے ہو جام دے، پھر دور ود دا گیا، پھر انٹرنیٹ آ گیا، پھر موبائلاں تے میسج کیتے جام دے نے، پھر سارا کچھ کیتا جام دے۔ ایک کیویں کیتا جام دے، کیوں کیتا جام دے؟ میں تینوں تاریخ دس کر کے جاواں ویلنٹائن ڈے کنوں کیا جام دے؟ خدا را انہاں تاریخاں تے بھی تے غور کر ذرا، سونیاں قرآن دی تاریخ تے غور کر۔ اے میرے پیغمبر دے سینے تے اتریا تے غار دی اندر اتریا، اے میرے پیغمبر دے سینے تے اتریا، میرے پیغمبر نو ایدہ وزن برداشت نہیں کیتا جامدہ پیا۔ سونیاں تو بغیر تینوں اپنے سینے نہ لگانے، کیوں تینوں وزن برداشت کیتا جامدہ بغیر دیدہ؟ اللہ کی مانا ویلنٹائن ڈے دا توجہ کرنا۔ عیسائی راہب پادڑیے، عیسائی راہب پادری ان کر کے اپنے چرچ دی اندر، اور ادھر راہبہ عیسائی عورت انہاں دوواں دا مقام ہی کوئی ہوندا ہے۔ پادری جڑا راہب تے عیسائی پادری عورت انہاں دوواں دا نکاح نہیں ہو سکدا انجیل دے مطابق۔ اے سن ذرا سن ذرا سن ذرا، انہاں دوواں دا نکاح نہیں ہو سکدا۔ دو تین روایتاں دے متعلق اس تاریخ دے متعلق آندیاں نے، انہاں دوواں دا نکاح نہیں ہو سکدا۔ پادری عاشق ہو گیا راہبہ سے عیسائی عورت دا، انہیں جھوٹی گل سنائیے۔ اگلے دن آیا 14 فروری دا دن نے، 14 فروری دا کہن لگا میں رات خواب اندر دیکھیا ہے۔ کی ویکھیا خواب اندر کہ اگر 14 فروری والے دن 14 فروری والے دن راہب عیسائی تے راہبہ عیسائی آپس اندر مل لین، آپس اندر جناب اجتناب کر لین، انہاں تے کوئی گناہ کوئی نہیں، انہیں گناہ دا ارتکاب کیتا، انہاں دوواں نے بے حجائی کیتی ہے۔ اے عیسائی دے مذہب دی گل میں تینوں سناندا پیا وا، مسلماناں غور تے کر ذرا، انہاں پسندر جناب اختلاف کیتا، عیسائیاں نو پتہ لگیا، انہاں نے دوواں نو قتل کر چھڈیا۔ عیسائیاں نے دوواں نو قتل کیتا، وجہ کیا ہے؟ انہاں نے ساڈیاں حداں نو چرچ دیاں حداں نو پمال کیتا ہے۔ سونے اسی قرآن دیاں حداں نو پمال کری جانے، سانو کوئی پوچھنے والا کوئی نہیں۔ انہاں چرچ دیاں حداں نو پمال کیتا، انہاں دوواں نو قتل کر دیتا گیا۔ اس دن تو اے بغیرتی دا دن عام ہویا، اس نو محبت دے دن دا نام دیتا گیا ہے۔ 14 فروری محبت دا دن ہے۔ اللہ معاف فرمائے، کل دے اے بغیرتی دے دن دی اندر جو بغیرتی ہوئی ہے، جاؤ ملک بھی مسلمانہ دا، اسلام والیاں دا، اور ہوٹل بھی اسلام والیاں دے مسلمانہ دے، انہاں ہوٹلہ نو بک کیتا گیا جتھے داڑھی والے
اور بزرگ حیا والے نمازی حاجی انہاں دے گھراں دے وچوں بیٹے تے بیٹیاں دے اختلاط انہاں ہوٹلاں نو بک کر کے اور میرے پیغمبر دے دین دا مذاق اڑایا گیا ہے، میرے رب دے قرآن دا مذاق اڑایا گیا ہے۔ کب سمجھ آئے گی دنیا کتھے چلی گئی؟ اسلام نو چھڑ دیتا، دین نو چھڑ دیتا، سینے کنو لگایا یہود و نصارہ دے طریقے نو۔ آخر کدوں تک اکسی یہودیاں دا ساتھ دیاں گے؟ کل قیامت والے دن رسوائی تو علاوہ ساڑھے واسطے کچھ نہیں ہوئے گا۔ حضرات ذی وقار، آئیے جتھوں تک ساڑھا وس چل دے، جتھوں تک ساڑھی ہمت ہے اس معاشرے ٹھیک کریے، اللہ دی قسم اے معاشرہ ٹھیک ہوئے گا اج دے نوجوان تے نوجوان لڑکے تے لڑکی دی حیا دی وجہ تو ہوئے گا۔ اے مذہب کیسے؟ جس مذہب نے عورت رو تنگ لباس پہنم تو منع فرمائے، اے مذہب کیسے؟ جس مذہب نے عورت دیاں نگاہ دی اندر حیا پیدا کرن دا سبق دیتا ہے، وہ اے مذہب تے ایسا مذہب ہے جس مذہب دی اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نے عورت نو اپنی چار دیواری دی اندر رہن دا حکم دیتا ہے۔ عورت رہ گئی، میرے آقا فرماندے نے مرد بھی کسے غیر ضرورت تے اپنے گھروں باہر نہ نکلے۔ جس مذہب اندر مرد واسطے اس قدر حکم ہے، عورت لئی پھر ڈبل حکم ہوئے گا۔ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، تبرج نہ کرو۔ تبرج کنوں کیا جاندہ ہے؟ مسلمان عورتاں اپنے جناب شنگار کر کے، زیب و زینت کر کے، خوشبو لگا کے بازار اندر چلیاں جاندیاں نے۔ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، اے جاہلیت دی عورتاں دی طرح نہ کرو۔ بازار اندر درمیان اندر مرد بھی عورتاں بھی اختلاط ہے۔ اگر آج کیا جائے نا عورتانوں کہ تسی بازار اندر نہ جایا کرو تے او اگوں کہندیاں نے مردانوں پھر بازار اندر بھیجیے تے انہوں پتہ نہیں لگدا کہ اسی کی لے آنا ہے، کپڑا خریدن دا پتہ نہیں، جتی خریدن دا پتہ نہیں، جناب فلاں شے خریدن دا پتہ نہیں، تے پھر عورتاں نہیں جانے اگوں اے جواب مل دے، آؤ مردو اے دنیا دی تجارت آن جان سب کچھ مردان دے ذمہ لگایا گئے۔ ہاں اگر عورت بھی کرو ضرورت دے مطابق نکلنا چاہن دیئے، فرمایا اے عورتو مسلمانہ دیو اپنے جسم تے اس قدر لمبی چادر پہنیا کرو کہ تواڈے پیران دے ناخن بھی نظر نہ آن، نکلنا پہ جائے۔ مسلمان دی عورت تے یہودی کافر دی عورت اندر فرق ہونا چاہیے، او بھی بے پردہ، آج دی عورت بھی بے پردہ۔ آخری بات آپ توجہ، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ہو، غور کر دیا جانا ہو۔ سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام مدیم دے کمے دے کول آئے نے، ان کر کے بنی اسرائیل دے لوگاں دے وچوں نکلے نے۔ حضرت موسیٰ مدیم دے مقام تیا کر کے بیٹھے نے۔ حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر اللہ تعالیٰ دے نال ہم کلام نے، کائنات دے ربا کوئی آسرا پیدا فرما، اللہ سونیا کوئی آسرا پیدا فرما، بڑی دورو آیا پوکھ بڑی لگ گئی ہے، اللہ سونیا کوئی کھانے دے انتظام فرما۔ اینا اس گفتگو دے دورانے حضرت موسیٰ کی ویخ دے پینے کچھ بدماش مدیم دے لوگ آئے نے، مدیم دے کمے تیا کر کے انہوں نے پانی پیتا اور پانی پی کر کے بڑا بڑا پتھر مدیم دے کمے تے رکھ دیتا ہے، پتھر رکھ کر کے تیاپ واپس چلے گئے نے۔ ادھر حضرت موسیٰ کی ویکھ دینے دو نوجوان لڑکیاں انہاں دی حیات دا ذکر میرے رب نے قرآن پاک اندر کیتا ہے، دو لڑکیاں نوجوانے اللہ اکبر اللہ آئیاں نے بکریاں چرام دیاں مدیم دے کمے دے کولائیاں پتھر نہیں ہٹ
ہٹایا جاندا پیا، پتھر نہیں ہٹایا جاندا۔ حضرت موسیٰ نے اس پتھر نو اٹھا کر کے پرا ماریا اور انہوں نے اپنی بکریاں نو پانی پلایا۔ موسیٰ فرماندے نے گل سنونا، تسی کلیاں آئیاں جے تانوں ڈر نہیں لگدا، اج دا معاشرہ اجازت نہیں دیندا، او کس ہزاراں سال دی گل پیا کرنا، اج دا معاشرہ کیویں اجازت دے سکدا اے؟ کلیاں آئیاں جے انہاں کی کیا کہ باپ ساڈا بڈھڑا ہویا، اب تے جسے وچ کمزوری، اسی دوویں پینا بکریاں چاریے، او ساڈا ویر نہ کوئی۔ کمنیاں ویرے ہوندے تے کدو سانو کلیاں باہر کٹ دے بکریاں چرانا دیاں۔ ساڈا باپ بھی بیمار ہے، کیڑا باپ چاہندا ہے کہ نوجوان لڑکیاں نو باہر کڈے کہ جاؤ جا کر کے بکریاں چراؤ، اسی تے مجبور آئیاں ماں مجبور آئیاں ماں۔ ہن کر کے پانی پلایا تے گھر دے اندر چلیاں گئیاں نے۔ باپ نے دیکھیا اج بکریاں دا پیٹ بھریا کھویا ہے، اج بکریاں کافی سیر ہویاں نے۔ او باپ بھی حیا والا تے بیٹیاں بھی حیا والیاں۔ باپ نے سب تو پہلا سوال کی کیتا، باپ کہنے لگا اج بکریاں رجیاں نے، پہلا رجیاں نہیں سن ہوندیاں، پہلا کیوں نہیں سن رجیاں ہوندیاں تے اج کیوں رجیاں نے، کی وجہ تے کی معاملہ ہے؟ بیٹیاں نے ساری گل سنائی۔ اج کوئی اللہ والا مسافر لب گیا جنہیں سانو کمے دا پتھر ہٹا کے دتا تے ساڈیاں بکریاں نے پانی پیتا۔ اللہ اکبر اللہ۔ باپ کہنے لگا جاؤ اس مرد نو، اس بندے نو بلا کر کے لے آؤ۔ ایک بیٹی آئیے حیا والی، ہن کر کے آئیے حضرت موسیٰ پیغمبر بھی حیا والے۔ وہ کہنے لگی ساڑے بابا تانوں یاد پہ کر دینے۔ وہ لڑکی اگے چل پئی، اگے اگے لگ گئی۔ حضرت موسیٰ دے پیچھے ظاہر باپ تے رستہ جنہیں دسنا ہووے اگے تے اوہی لگدا ہے، جڑا مسافر ہوئے پیچھے او کھمدا ہے کیونکہ رستے دا نہیں پتا۔ ہن کر کے ہوا آمدی آئیے ہوا، حضرت موسیٰ علیہ السلام دیکھ دے پینے رستہ، اور ہوا دی وجہ تو اس لڑکی دی پنڈلی تو ہلکا جیا کپڑا ہٹ آئے۔ حضرت موسیٰ پیغمبر فرمان دینے اللہ دی بندی تو میرے اگے نہ چل، میں نہیں دیکھ سکتا، میں حیا والا پیغمبر ہاں، میں تیرے میں تیرے جسم تے نظرہ نہیں پا سکتا، میرے پیچھے تو چل، اور جدو رستہ مڑنا ہووے کنکر چوک کے مار دیا کر، میں ادھر مڑ جایا کرانگا، نہ کہ مینوں آواز دے نال بھی بلایا کر۔ ایک ہو جیا حیا پیدا ہو جائے گا تے ساڈا معاشرہ ٹھیک ہو جائے گا۔ اللہ فرماتے نے ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ جاندا ہے ساڈے عیباں نو، ساڈے پوشیدہ نو تے ظاہر نو۔ فرمایا جدو قرآن جو نازل ہو گیا، سورہ النور دیاں آیتاں نازل ہو گیاں، میری ماں امی عائشہ صدیقہ دی عصمت تے عظمت تے مقام اندر اے جناب رکوع نازل ہو گئے، اس دے باوجود بھی اگر بے حیائی کرو گے تے پھر ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم، اللہ تعالیٰ عذاب دردناک عذاب دیں گے فی دنیا والآخرہ، دنیا آخرت اندر رسوائی دے علاوہ کچھ نہیں ہوئے گا۔ حضرات ذی وقار میرے پیغمبر علیہ السلام بھی حیا والے، کتنے حیا والے نے۔ میرے آقا ایک دن گھر دے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، میرے پیغمبر دی سالی محترمہ حضرت عائشہ دی بہن سیدنا ابو بکر صدیق دی بیٹی سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ آئیاں گھر اندر، اپنی بہن دے گھر دے اندر میرے پیغمبر دیاں نظرہ پہ گئیاں۔ میرے آقا فرماندے نے عائشہ اپنی بہن نو کہہ دیو کون ہے، سالی ہے میرے پیغمبر دی،
فرمایا شاہ اپنی بہن نو کہہ دیو کہ اے لباس جڑا پائے اے تنگ لباس ہے، اج تو بعد محمد دے گھر دے اندر قدم اودو رکھی جدو تیرا لباس ٹھیک ہوئے گا تاں آئی، ورنہ میرے گھر دے اندر نہ آئی صلی اللہ علیہ وسلم۔ تے اج کس قدر معاشرہ خطرناک ہے، جوائیاں نو گھراں دے اندر بلایا جاندے تے بیوی دیاں بہناں ننگے چہرے لے کے سامنے بیٹھیاں نے، اللہ دی قسم، اللہ دی قسم، اللہ دی قسم، بے غیرتی ہے، بے حیائی ہے۔ میرے پیغمبر نے منع فرمائے نہ جوائی واسطے سالیاں غیر محرم نے۔ کسے صحابی نے سوال کیتا اللہ دے پیغمبر جی دیور دا تواڈے بارے، تواڈا دیور دے بارے کی خیال ہے؟ میرے آقا فرماندے نے دیور تے موت ہویا کردا ہے، دلہے دا بائی موت ہے تے برات دی رات نو دلہن دے گوڈیاں مڈ کنوں بٹھایا جاندا ہے؟ دلہے دے بائی نو بٹھایا جاندا ہے۔ پہلے دن تو بے حیائی دا آغاز کیتا جاندا ہے، پھر اسی کہنے ہیں ساڈیاں بیگماں کیوں نافرمان ہو چکیاں نے۔ آؤ پردہ کرواؤ۔ اج دا معاشرہ اللہ اکبر اللہ کی کہیے اس معاشرے نو؟ اگر کیا جائے نا کہ دیور تو پردہ کرنے، سالی نو کیا جائے جوائی تو پردہ کرنے، تے اونا تے بولنا نہیں، وڈے وڈیرے بول پیندنے، او بے جا تو ایڈا مولوی، بے جا تو ایڈا اسلام والا۔ اے پردے شروع تو کروائے جاندے نے، جدو اے رچ میں جائیے پھر پردے نہیں کروائے جاندے۔ اللہ اکبر۔ اور جس بات دی سمجھ جدو لگے انہوں اپنا لینا چاہیے ہے۔ بندہ جاہلیت اندرے تے ساری زندگی جاہلیت چ کر دے کہ پہلا سمجھنا چاہیے ہن کی فائدہ سمجھان دا۔ آؤ سمجھو اپنے اپنے گھراں دا ماحول اسلامی بنا لئیے، پھر نہ ہیپی برتھ ڈے ٹو یو تے سانو کوئی پریشانی آئے گی، نہ ویلنٹائن ڈے جیسے گندے ترین تے زناکار اس دن تے اج دے مسلمانوں کوئی پریشانی آئے گی۔ مسلمانوں سنبھل جاؤ، سنبھل جانے کا وقت آیا۔ اللہ تعالی اس ملک نو اپنے اس ملک نو ساڈے واسطے امن دا گہوارہ بنائے، اج دے حکمرانوں سمجھ عطا فرمائے کہ جویں روٹی دی فکر کیتی جاندی ہے، جویں مقام دی فکر کیتی جاندی ہے، ایویں لباس دی بھی فکر کیتی جائے، ایویں حیا دی فکر کیتی جائے، شرم و حیا دی فکر کیتی جائے۔ مساجد دی اندر عورتاں دا آنا منع کر دیتا گیا ہے، بازار اندر عورتاں دا جانا کھول دیتا گیا ہے۔ سب تو بڑی بے حیائی اس دا نام ہے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔